تیری دعائیں مولا جنا خط چاہ کے تیرے یار دے گھر والے دا ذکر کرے مولا دے باں نو کدے فالچ نہ کری اودی باں نو کدے بلڈ پریشر دا مریض نہ کری مولا لوچا جا صدا لگاوے صدا و صدا لبے تیرا صدا و صدا رمے تیرا تغارا یا رسول اللہ کیڑے تبارے دی گل پیا کرنا وا اس تبارے دی گل کرنا وا جتے ویلے وچ سیدہ فاطمہ پھیڑ دیا رہیاں نے سید ابراہیم پھیڑ دے رہے نے سید قاسم پھیڑ دے جناب ام کلثوم جناب سیدہ زینب کھیڈ دیا رہیاں نے جیڑا گوارا بی بی فاطمہ دا جیڑا گوارا بی بی آمنہ دا مولا اسی دعا کرنے صدا و صدا رب تیرا گوارا یا رسول رسول اللہ جتھے ہوں دے غریباں دا گزارا یا جتھے ہوں دے غریباں دا گزارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول اللہ آج مائن جڑ گئی ہے سیف اللہ ماں جڑ گئی آنے جانا آسان بھی ہے جانا تسان بھی ہے جڑے ویلے قبر وچ جاواں گے فرشتیاں نے کنڈ ہٹانا ہے پوچھنا ہے دس نعت جدیاں پڑھدا سے دس کیڑے نبی نو مننا سے تیرے خدا نو مننا سے اوتھے بھی تو فرشتیاں نو آکھیں گا او سونے کملی والا سامنے فرشتیاں آکھیں گا سوا تیرے نہیں کوئی